بسم الله الرحمن الرحيم شروع اللہ تعالیٰ دینا تو جیڑے بڑے مہربان تے ہمیشہ رحم کرن والے یا ایہا الذین آمنوا اوفوا بالعقود اے ایمان والیو اپنے وعدیاں نو پورا کرو احلت لکم بہیمۃ الانعام الا ما یتلا علیکم غیر محل الصید وانتم حرم تواڈے لئی مویشی دی قسم دے سب جانور حلال کیتے گئے نے سوائے انہاں دے جنہاں دا ذکر اگے کیتا جا رہا ہے مگر احرام دی حالت وچ شکار نو حلال نہ سمجھو ان اللہ یحکم ما یرید بے شک اللہ تعالی حکم دیندے نے جو او چاہندے یا ایھا الذین آمنوا لا تحلوا شعائر اللہ ولا الشہر الحرام ولا الہدی ولا القلائد ولا آمین البیت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا اے ایمان والیو بے حرمتی نہ کرو اللہ تعالیٰ دیاں نشانیاں دی تے نہ عزت والے مہینیاں دی تے نہ حرم وچ قربانی والے جانوراں دی تے نہ پٹا پائے ہوئے نیاز کعبہ دے جانوراں دی تے نہ عزت والے گھر دے وال آن والیاں دی جیڑے اپنے رب دا فضل تے او دی خوشی لبن نکلے نے وَإِذَا حَلَلْتُمْ فَاصْطَادُوا تے جدوں تسی احرام دی حالت چوں باہر آ جاؤ تے شکار کرو وَلَا يَجْرِمَنَّكُمْ شَنَآنُ قَوْمٍ أَن صَدُّوكُمْ عَنِ الْمَسْجِدِ الْحَرَامِ أَن تَعْتَدُوا تے کسے قوم دی دشمنی جنہیں توانو مسجد حرام تو روکیا ہے تانو اے دیتے نہ اکسائے کہ تسی زیادتی کرن لگو وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى تسی نیکی تے تقوی وچ ایک دوسرے دی مدد کرو وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تے گناہ تے زیادتی وچ ایک دوسرے دی مدد نہ کرو وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ تے اللہ تعالیٰ تو خبردار رہو بے شک اللہ تعالیٰ سخت عذاب دین والے نے حُرِّمَتْ عَلَيْكُمُ الْمَيْتَةُ وَالدَّمُ وَلَحْمُ الْخِنْزِيرِ وَمَا أُهِلَّ لِغَيْرِ اللَّهِ بِهِ وَالْمُنْخَنِقَةُ وَالْمَوْقُوذَةُ وَالْمُتَرَدِّيَةُ وَالنَّطِيحَةُ وَمَا أَكَلَ السَّبْعُ إِلَّا مَا ذَكَّيْتُمْ تو اڈے تے حرام کیتا گیا ہے مردار تے خون تے سور دا گوشت تے او جانور جڑا اللہ تعالیٰ دے علاوہ کسے ہور نہ تے ذبح کیتا گیا ہو تے او جڑا مر گیا ہوئے گلا کٹن نال تے جڑا کسے سٹ نال مر گیا ہوئے یا جڑا اچھی جگہ تو ڈگ کے مر گیا ہوئے یا جڑا کسے دے سنگ مارن نال مریا ہوئے تے جڑا درندیاں نے چیر پاڑ کھادا ہوئے سوائے او دے جن تسی ذبح کیتا ہوئے تے او حرام نہیں وَمَا ذُبِحَ عَلَى النُّصُبِ وَأَن تَسْتَقْسِمُوا بِالْأَزْلَامِ تے جڑے آستانیاں تے ذبح کیتے گئے ہون تے اے کہ تقسیم کرو جوئے دے تیراں نال ذَلِكُمْ فِسْق اے گناہ دا کام ہے الْيَوْمَ يَئِسَ الَّذِينَ كَفَرُوا مِن دِينِكُمْ فَلَا تَخْشَوْهُمْ وَخْشَوْنَ اج کافر تواڈے دین والوں نا امید ہو گئے نے لہذا تسی انہاں کولوں نہ ڈرو صرف میرے کولوں ڈرو
اليوم اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورضيت لكم الاسلام دينا. اج میں تواڈے لئی تواڈے دین نو پورا کر دتا تے تواڈے تے اپنی نعمت پوری کر دتی ہے تے تواڈے لئی اسلام نو دین دی حیثیت نال پسند کر لیا. فمن اضطر فی مخمصة غیر متجانف لإثم فإن اللہ غفور رحیم. لہذا جیڑا بھوک نال مجبور ہو جائے لیکن گناہ تے مائل نہ ہوئے لہذا بے شک اللہ تعالیٰ بخشن والے مہربان نے. یسألونک ماذا احل لهم. او سارے پوچھ دے نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں کہ انہاں دے لئی کی چیز حلال کیتی گئی. قل احل لکم الطیبات. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ تواڈے لئی پاک چیزاں حلال نے. وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله. تے شکاری جانوراں وچوں جنہاں نوں تسی سدایا ہوئے تسی انہاں نوں سہاندے ہو او دے وچوں جو اللہ تعالی نے تانوں سہایا. فکلوا مما امسکنا علیکم وذکروا اسم اللہ علیہ واتقوا اللہ. لہذا تسی انہاں دے شکار وچوں کھاؤ جیڑا او تہاڈے اسے پھڑ دے نے تے انہاں تے اللہ تعالی دا نام لو تے اللہ تعالی تو خبردار رہو. ان اللہ سریع الحساب. بے شک اللہ تعالی جلدی حساب لین والے نے. اليوم احل لكم الطيبات. اج تواڈے لئی ساریاں پاک چیزاں حلال کر دتیاں گئیاں نے. وطعام الذين اوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم. تے اہل کتاب دا کھانا تواڈے لئی حلال ہے تے تواڈا کھانا انہاں دے لئی حلال. والمحصنات من المؤمنات والمحصنات من الذين اوتوا الكتاب من قبلكم اذا آتيتموهن اجورهن محصنین غیر مسافحین ولا متخذی اخدان. تے حلال نے تواڈے تے پاک دامن عورتاں ایمان والیاں عورتاں وچوں تے پاک دامن عورتاں اوناں وچوں جنہاں نوں تواڈے تو پہلے کتاب دتی گئی جدوں تسی اوناں نوں اوناں دے مہر دے دیو اس طرح کہ تسی نکاح وچ لیاون والے ہو نہ اعلانیہ بدکاری کرو تے نہ خفیہ دوستیاں کرو. ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. تے جیڑا شخص ایمان دے نال کفر کرے گا تے او دے عمل ضائع ہو جان گے تے او آخرت وچ نقصان اٹھان والے وچ ہوئے گا. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. إيمان والیو جدوں تسی نماز واسطے اٹھو تے اپنے چہریاں نوں تے اپنے ہتھاں نوں کوہنیاں تک دھوو تے اپنے سر دا مسا کرو تے اپنے پیراں نوں گٹیاں تک دھوو. وَإِن كُنتُم جُنُبًا فَطَّهَّرُوا. تے جے تسی حالت جنابت وچ ہوو تے غسل کر لو. وَإِن كُنتُم مَرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ
او على سفر او جاء احد منكم من الغائط او لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه. تے جے تواڈے چوں کوئی مریض ہووے یا سفر وچ ہووے یا تواڈے وچوں کوئی رفع حاجت تو آئے یا تسی عورت نال صحبت کیتی ہووے پھر تانوں پانی نہ ملے تے پاک مٹی دے نال تیمم کر لو تے اپنے چہریاں تے اپنے ہتھاں تے ایدے نال مسا کر لو. ما یرید اللہ لیجعل علیکم من حرج ولیکن یرید لیطہرکم ولیتم نعمته علیکم لعلکم تشکرون. اللہ تعالیٰ نہیں چاہندے کہ تواڈے تے کوئی تنگی پان بلکہ او چاہندے نے کہ تانوں پاک کر دین تے تواڈے اتے اپنی نعمت تمام کر دین تاکہ تسی شکر گزار بنو. وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ وَمِيثَاقَهُ الَّذِي وَاثَقَكُمْ بِهِ اِذْ قُلْتُمْ سَمِعْنَا وَاطَعْنَا. تے اپنے اُتے اللہ تعالیٰ دی نعمت نو یاد کرو تے اونا دے اوس وعدے نو یاد کرو جیڑا اونا نے تواڈے کولو لیا جدوں تسی کیا کہ اسی سنیا تے اسی اطاعت کیتی. وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ. تے اللہ تعالیٰ کولوں خبردار رہو بے شک اللہ تعالیٰ دلان دی گل تک جان دے. یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط. اے ایمان والیو اللہ تعالیٰ دے لئی قائم رہن والے تے انصاف دے نال گواہی دین والے بنو. ولا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا. تے کسے گروہ دی دشمنی تانو ایس گل تے مجبور نہ کرے کہ تسی انصاف نہ کرو. اعدلوا هو اقرب للتقوى. انصاف کیتا کرو جڑا پرہیزگاری دے زیادہ نیڑے وے. واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. تے اللہ تعالیٰ کلو خبردار رہو بے شک جو کچھ تسی کر دیو اللہ تعالیٰ او دے تو باخبر نے. وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرة واجر عظیم. اللہ تعالیٰ دا وعدہ ہے کہ جڑے لوگ ایمان لیان گے تے نیک کام کرن گے اونا دے لئی مغفرت تے بہت بڑا اجر ہے. والذین کفروا وکذبوا بآیاتنا اولائک اصحاب الجحیم. تے جنہ لوکاں نے کفر کیتا تے ساڈیاں نشانیاں نو چٹلایا اوہی لوگ دوزخ والے نے. یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ ہم قوم ان یبسطوا الیکم ایدیہم فکف ایدیہم عنکم. اے ایمان والیو اللہ تعالیٰ نے جڑا احسان تواڈے تے کیتا ہے اونوں یاد کرو جدوں ایک قوم نے تواڈے تے دست درازی کرنی چاہی لہذا اللہ تعالیٰ نے انہاں دے ہتھاں نوں تواڈے تک پہنچن تو روک دیتا. واتقوا اللہ وعلی اللہ فلیتوکل المؤمنون.
ਤੇ ਅੱਲਾ ਤਾਲਾ ਤੋਂ ਖਬਰਦਾਰ ਰਹੋ ਤੇ ਮੋਮਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਤਾਲਾ ਤੇ ਹੀ ਭਰੋਸਾ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਤੇ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਬਨੀ ਇਸਰਾਇਲ ਕੋਲੋਂ ਵਾਅਦਾ ਲਿਆ ਵਬਅਥਨਾ ਮਿਨਹੁਮ 12 ਨਕੀਬਾ ਤੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਹੀ 12 ਸਰਦਾਰ ਅਸੀਂ ਮੁਕਰਰ ਫਰਮਾਏ ਵਕਾਲ ਅੱਲਾਹੁ ਇਨਨੀ ਮਾਅਕੁਮ ਤੇ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਸ਼ੱਕ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹਾਂ لَئِنْ أَقَمْتُمُ الصَّلَاةَ وَآتَيْتُمُ الزَّكَاةَ وَآمَنْتُمْ بِرُسُلِي وَعَزَّرْتُمُوهُمْ وَأَقْرَضْتُمُ اللَّهَ قَرْضًا حَسَنًا لَوْ كَفِّرَنَّ عَنْكُمْ سَيِّئَاتِكُمْ وَلَأُدْخِلَنَّكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ جے تسی نماز قائم رکھو گے تے زکات دیندے رہو گے تے میرے رسولاں تے ایمان لیاؤ گے تے انہاں دی عزت کرو گے تے اللہ تعالیٰ نو ਕਰਜ਼ੇ ਹਸਨਾ ਦਿਓਗੇ ਤੇ ਯਕੀਨਨ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਬੁਰਾਈਆਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਦੂਰ ਕਰ ਦਾਂਗਾ ਤੇ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਤੁਹਾਨੂੰ ਬਾਗਾਂ ਵਿੱਚ ਦਾਖਲ ਕਰਾਂਗਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਥੱਲੇ ਨਹਿਰਾਂ ਵਗਦੀਆਂ ਨੇ ਫਮਨ ਕਫਰ ਬਾਦ ਜ਼ਾਲਿਕ ਮਿੰਕੁਮ ਫਕਦ ਧਲ ਸਵਾ ਅਸਬੀਲ ਲਿਹਾਜ਼ਾ ਇਸ ਵਾਅਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਤੁਹਾਡੇ 'ਚ ਜਿਹੜਾ ਕੁਫਰ ਕਰੇਗਾ ਲਿਹਾਜ਼ਾ ਤਹਿਕੀਕ ਉਹ ਸਿੱਧੀ ਰਾਹ ਤੋਂ ਭਟਕ ਗਿਆ ਹੈ ਫਬਿਮਾ ਨਕਦਹਿਮ ਮੀਥਾਕਹਮ ਲਅਨਨਾਹਮ ਵਜਅਲਨਾ ਕੁਲੂਬਹਮ ਕਾਸਿਯਾ ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨਾਂ ਦੀ ਐਸ ਵਾਅਦਾ ਖਿਲਾਫੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਕੋਲੋਂ ਦੂਰ ਕਰ ਦਿੱਤਾ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਸਖਤ ਕਰ ਦਿੱਤੇ ਯੁਹਰਫੂਨਲ ਕਲਿਮਾ ਅਮ ਮਵਾਦਿਹਿ ਵਨਸੂ ਹਜ਼ਮ ਮਿਮਾ ਜ਼ਿਕਰੂ ਬਿਹ ਉਹ ਕਲਾਮ ਨੂੰ ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਬਦਲ ਦਿੰਦੇ ਨੇ ਤੇ ਜੋ ਕੁਛ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਸੀਹਤ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹਦਾ ਵੱਡਾ ਹਿੱਸਾ ਭੁਲਾ ਦਿੰਦੇ ਨੇ ਵਲਾ ਤਜ਼ਾਲੁ ਤਤਲਉ ਅਲਾ ਖਾਇਨਤਿਨ ਮਿਨਹੁਮ ਇਲਾ ਕਲੀਲਨ ਮਿਨਹੁਮ ਫਅਫੁ ਅਨਹੁਮ ਵਸਫਹ ਤੇ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਹਮੇਸ਼ਾ ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਕ ਨਾ ਇੱਕ ਖਿਆਨਤ ਤੋਂ ਬਾਖਬਰ ਹੁੰਦੇ ਰਹੋਗੇ ਸਵਾਏ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਥੋੜੇ ਜਿਹਾਂ ਦੇ ਲਿਹਾਜ਼ਾ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਫ਼ ਫਰਮਾ ਦਿਓ ਤੇ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਰਗੁਜ਼ਰ ਫਰਮਾਓ ਇਨਨਾ ਅੱਲਾਹ ਯੁਹਿੱਬੁਲ ਮੁਹਸਿਨੀਨ ਬੇਸ਼ੱਕ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਹਿਸਾਨ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ وَمِنَ الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَى أَخَذْنَا مِيثَاقَهُمْ فَنَسُوا حَظًّا مِّمَّا ذُكِّرُوا بِهِ ਤੇ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਿੱਚੋਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕਿਹਾ ਬੇਸ਼ੱਕ ਅਸੀਂ ਨਸਰਾਨੀ ਹਾਂ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਵੀ ਵਾਅਦਾ ਲਿਆ ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨਾਂ ਨੇ ਵੀ ਉਹਦਾ ਵੱਡਾ ਹਿੱਸਾ ਭੁਲਾ ਦਿੱਤਾ ਜਿਹਦੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਸੀਹਤ ਕੀਤੀ ਗਈ ਸੀ فَأَغْرَيْنَا بَيْنَهُمُ الْعَدَاوَةَ وَالْبَغْضَاءَ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ لہٰذا ਅਸੀਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਤੱਕ ਬੁਗਸ ਤੇ ਦੁਸ਼ਮਣੀ ਪਾ ਦਿੱਤੀ وَسَوْفَ يُنَبِّئُهُمُ اللَّهُ بِمَا كَانُوا يَصْنَعُونَ ਤੇ ਜੋ ਕੁਝ ਇਹ ਕਰਦੇ ਨੇ ਬੜੀ ਛੇਤੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਭ ਦੱਸ ਦੇਣਗੇ ਯਾ ਅਹਲਲ ਕਿਤਾਬ ਕਦ ਜਾਕੁਮ ਰਸੂਲੁਨਾ ਯੁਬੈਨੁ ਲਕੁਮ ਕਸੀਰਨ ਮਿਮਾ ਕੁੰਤੁਮ ਤੁਖਫੂਨ ਮਿਨਲ ਕਿਤਾਬ ਵਯਅਫੂ ਅਨ ਕਸੀਰ ਐ ਕਿਤਾਬ ਵਾਲਿਓ ਤਹਿਕੀਕ
ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸਾਡੇ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੇ ਵਸੱਲਮ ਆ ਚੁੱਕੇ ਨੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਅੱਲਾਹ ਦੀ ਕਿਤਾਬ ਦੀਆਂ ਕਸਰਤ ਨਾਲ ਐਸੀਆਂ ਗੱਲਾਂ ਜ਼ਾਹਰ ਕਰ ਰਹੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਛੁਪਾ ਰਹੇ ਸੋ ਤੇ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਤੋਂ ਦਰਗੁਜ਼ਰ ਕਰਦੇ ਨੇ। ਕਦ ਜਾਅਕੁਮ ਮਿਨ ਅੱਲਾਹ ਨੂਰੁਨ ਵਕਿਤਾਬੁਨ ਮੁਬੀਨ, ਤਹਿਕੀਕ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਵੱਲੋਂ ਨੂਰ ਤੇ ਵਾਜ਼ੇ ਕਿਤਾਬ ਆ ਚੁੱਕੀ ਹੈ। ਯਹਦੀ ਬਿਹਿ ਅੱਲਾਹੁ ਮਨ ਤਬਅ ਰਿਦਵਾਨਹੁ ਸੁਬੁਲ ਸਲਾਮ ਵਯੁਖਰਿਜੁਹੁਮ ਮਿਨ ਅਜ਼ਲੁਮਾਤਿ ਇਲਨ ਨੂਰ ਬਿਇਜ਼ਨਿਹਿ, ਜਿਹਦੇ ਜ਼ਰੀਏ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਦਾਇਤ ਦਿੰਦੇ ਨੇ ਉਹਨੂੰ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਰਜ਼ਾਮੰਦੀ ਤੇ ਚੱਲੇ ਸਲਾਮਤੀ ਦੇ ਰਸਤੇ ਤੇ, ਤੇ ਉਹ ਉਹਨੂੰ ਹਨੇਰਿਆਂ ਵਿੱਚ ਰੋਸ਼ਨੀ ਵੱਲ ਲੈ ਆਉਂਦੇ ਆਪਣੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ। ਵਯਹਦੀਹਿਮ ਇਲਾ ਸਿਰਾਤਿਮ ਮੁਸਤਕੀਮ, ਤੇ ਉਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਿੱਧੀ ਰਾਹ ਦੇ ਵੱਲ ਹਦਾਇਤ ਦਿੰਦੇ ਨੇ। ਲਕਦ ਕਫਰ ਅਲਜ਼ੀਨ ਕਾਲੂ ਇਨ ਅੱਲਾਹ ਹੁਵਲ ਮਸੀਹ ਇਬਨ ਮਰਯਮ, ਅਲਬਤਾ ਤਹਿਕੀਕ ਉਹ ਲੋਕ ਕਾਫਰ ਹੋ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਬੇਸ਼ੱਕ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੀ ਮਸੀਹ ਇਬਨ ਮਰਯਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ। ਕੁਲ ਫਮਨ ਯਮਲਿਕ ਮਿਨ ਅੱਲਾਹ ਸ਼ਈਅਨ ਇਨ ਅਰਾਦ إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو لہذا کون ہے جڑا اللہ تعالیٰ تے کچھ بھی اختیار رکھدا ہوگے اگر اللہ تعالیٰ چاہن اے کہ او مسیح ابن مریم علیہ السلام نو تے انہاں دی والدہ نو ਤੇ ਰੋਜ਼ ਜ਼ਮੀਨ ਦੇ ਸਭ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅਲਾਕ ਕਰ ਦੇ। ਵਲਿਲਾਹੀ ਮੁਲਕੁ ਸਮਾਵਾਤਿ ਵਲ ਅਰਦਿ ਵਮਾ ਬੈਨਹੁਮਾ, ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੀ ਦੇ ਲਈ ਏ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨ ਦੀ ਬਾਦਸ਼ਾਹੀ ਤੇ ਜੋ ਕੁਛ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ। ਯਖਲੁਕੁ ਮਾ ਯਸ਼ਾਉ ਵੱਲਾਹੁ ਅਲਾ ਕੁਲਿ ਸ਼ਈਇਨ ਕਦੀਰ, ਉਹ ਪੈਦਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੋ ਉਹ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਰ ਚੀਜ਼ ਤੇ ਕਾਦਰ ਨੇ। وَقَالَتِ الْيَهُودُ وَالنَّصَارَى نَحْنُ وَابْنَاءُ اللَّهِ نَحْنُ وَابْنَاءُ اللَّهِ وَأَحِبَّاؤُهُ, ਤੇ ਯਹੂਦ ਤੇ ਨਸਾਰਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਬੇਟੇ ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਦੋਸਤ ਹਾਂ। قُلْ فَلِمَ يُعَذِّبُكُمْ بِذُنُوبِكُمْ, ਆਪ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ پھر توانوں تواڈے گناہاں دی وجہ نال اللہ تعالی کیوں سزا دیندے نے؟ بل انتم بشر ممن خلق, نہیں بلکہ تسی بھی انہاں دی مخلوق وچوں ایک انسان ہو۔ یغفر لمن یشاء ویعذب من یشاء, وہ جنوں چاہندے نے بخش دیندے نے ਤੇ ਜਿਹਨੂੰ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਅਜ਼ਾਬ ਦਿੰਦੇ ਨੇ। ਵਲਿਲਾਹੀ ਮੁਲਕੁ ਸਮਾਵਾਤਿ ਵਲ ਅਰਦਿ ਵਮਾ ਬੈਨਹੁਮਾ, ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੀ ਦੇ ਲਈਏ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨ ਦੀ ਬਾਦਸ਼ਾਹੀ ਤੇ ਜੋ ਕੁਛ ਉਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ। ਵਇਲੈਹਿ ਅਲ-ਮਸੀਰ, ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵੱਲ ਹੀ ਪਰਤ ਕੇ ਜਾਣਾ। ਯਾ ਅਹਲਲ ਕਿਤਾਬ ਕਦ ਜਾਕੁਮ ਰਸੂਲੁਨਾ ਯੁਬੈਨੁ ਲਕੁਮ ਅਲਾ ਫਤਰਤਿਮ ਮਿਨ ਅਰ-ਰਸੂਲ ਅਨ ਤਕੂਲੂ ما جاءنا من بشير ولا نذير, اے کتاب والیو تحقیق تواڈے کول ساڈے ایک رسول صلی اللہ علیہ وآلہ وسلم رسولاں دی آمد دے ایک وقفے دے بعد آ گئے نے جڑے تواڈے لئی احکامات صاف صاف بیان فرما رہے نے تاکہ تسی اے نہ کہہ سکو کہ ساڈے کول کوئی خوشخبری دین والا تے کوئی خبردار کرن والا نہیں آئے۔ فَقَدْ جَاءَكُمْ بَشِيرٌ وَنَذِيرٌ, لہذا تحقیق تواڈے کول خوشخبری دین والا
تے خبردار کرن والا آ گیا۔ واللہ علی کل شیء قدیر، تے اللہ تعالی ہر چیز تے قادر نے۔ وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ جَعَلَ فِيكُمْ أَنْبِيَاءَ وَجَعَلَكُمْ مُلُوكًا۔ تے جدوں موسیٰ علیہ السلام نے کیا اپنی قوم نو، اے میری قوم اللہ تعالیٰ دا احسان اپنے اُتے یاد کرو جدوں انہاں نے تواڈے چوں پیغمبر بنائے تے تانوں بادشاہ بنائے۔ وَآتَاكُم مَّا لَمْ يُؤْتِ أَحَدًا مِّنَ الْعَالَمِينَ، تے تانوں او دتا جیڑا انہاں نے سارے عالم وچ کسے نوں نہیں دتا۔ يَا قَوْمِ ادْخُلُوا الْأَرْضَ الْمُقَدَّسَةَ الَّتِي كَتَبَ اللَّهُ لَكُمْ وَلَا تَرْتَدُّوا عَلَىٰ أَدْبَارِكُمْ فَتَنْقَلِبُوا خَاسِرِينَ۔ اے میری قوم، ایس مقدس زمین وچ داخل ہو جاؤ جڑی اللہ تعالیٰ نے تواڈے لئی لکھ دتی ہے، تے دوبارہ نہ پھر جانا کہ پھر نقصان جا پاؤ گے۔ قالوا يا موسى إن فيها قوما جبارين، انہوں نے کیا، اے موسیٰ علیہ السلام بے شک اوتھے تے بڑے زبردست یعنی زوراور لوگ نے۔ وَإِنَّا لَن نَدْخُلَهَا حَتَّى يَخْرُجُوا مِنْهَا، تے بے شک اسی ایدے وچ ہرگز داخل نہیں ہوانگے ادھوں تک کہ او سب او دے چوں نکل نہ جان۔ فَإِن يَخْرُجُوا مِنْهَا فَإِنَّا دَاخِلُونَ، لہذا اگر او اتھوں نکل جان گے تے پھر اسی خوشی نال اتھے چلے جاواں گے۔ قَالَ رَجُلَانِ مِنَ الَّذِينَ يَخَافُونَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمَا ادخلوا عليهم الباب، دو مرد جڑے کہ اللہ تعالیٰ کولو ڈرن والے وچوں سن جنہاں تے اللہ تعالیٰ دا فضل سی، انہاں نے کیا تسی ایس دروازے وچوں داخل ہو جاؤ۔ فَإِذَا دَخَلْتُمُوهُ فَإِنَّكُمْ غَالِبُونَ، لہذا جدوں تسی ایدے وچ داخل ہو جاؤ گے تے بے شک تسی سب غالب آ جاؤ گے۔ وَعَلَى اللَّهِ فَتَوَكَّلُوا إِن كُنتُم مُؤْمِنِينَ، تے اللہ تعالیٰ تے تسی سب بھروسہ کرو اگر تسی مومن ہو۔ قَالُوا يَا مُوسَى إِنَّا لَن نَدْخُلَهَا أَبَدًا مَا دَامُوا فِيهَا، انہاں نے کیا، اے موسیٰ علیہ السلام بے شک اسی اوتھے ہرگز نہیں داخل ہوانگے جدوں تک او سب اوتھے نے۔ فذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون، لہذا تسی جاؤ تے تواڈا پروردگار، لہذا تسی دوویں لڑو بے شک اسی ایتھے بیٹھے ہوئے ہیں۔ قال رب انی لا املک الا نفسی واخی ففرق بیننا وبین القوم الفاسقین، فرمایا موسیٰ علیہ السلام نے، اے میرے رب بے شک میں نہیں اختیار رکھتا سوائے اپنے نفس تے تے اپنے بھرا دے، لہذا تسی ساڈے تے انہاں نافرمانہ دے درمیان جدائی پا دے۔ قال فإنها محرمة عليهم أربعين سنة، فرمایا اللہ تعالی نے بے شک ہن زمین انہاں تے 40 سال تک حرام کر دیتی گئی ہے۔ يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين، او زمین تے پٹک دے پھرن گے لہذا تسی ایس نافرمان قوم تے افسوس نہ کرنا۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ، تے انہاں نوں پڑھ کے سناؤ آدم علیہ السلام دے دوواں بیٹیاں دی خبر حق دے نال۔ اِذْ قَرَّبَا قُرْبَانًا
فتقبل من احدهما ولم يتقبل من الاخر جدوں انہاں دوہاں نے قربانی دتی انہاں وچوں ایک دی تے قربانی قبول ہو گئی تے دوسرے دی قبول نہ ہوئی قال لاقتلنک تے او کہن لگا کہ میں تانوں قتل کر دیاں گا قال انما يتقبل الله من المتقين انہیں کیا اے دے علاوہ کچھ نہیں کہ اللہ تعالیٰ صرف پرہیزگاراں دا ہی عمل قبول فرمان دے لئن بسطت الی یدک لتقتلنی ما انا بباسط ما انا بباسط یدی الیک لاقتلک البتہ جے تو اپنا ہاتھ میرے ال ودائیں گا تاکہ تو منو قتل کر دویں تے میں اپنا ہاتھ تیرے وال نہیں وداواں گا کہ میں تینو قتل کر دیاں انی یخاف اللہ رب العالمین بے شک میں اللہ تعالیٰ کولوں ڈرنا جڑے تمام جہاناں دے مالک نے انی اريد ان تبوء باثمی و اثمک فتكون من اصحاب النار بے شک میں چاہنا وا کہ تسی میرا گناہ تے اپنا گناہ اپنے سر تے لے لو لہذا تسی اگ والیاں وچ شامل ہو جاؤ وذلك جزاء الظالمين تے ظالماں دا ایہو ہی بدلہ ہے فطوعت له نفسه قتل اخیه فقتله فاصبح من الخاسرين لہذا اونوں او دے نفس نے اپنے بھرا دے قتل تے راضی کر لیا تے اونے اونوں قتل کر دیتا لہذا او نقصان پان والیاں چ ہو گیا فبعث اللہ غرابا يبحث في الارض ليريه كيف يواري سوءة اخيه لہذا بھیجیا اللہ تعالیٰ نے ایک کان جڑا کہ زمین کھود رہا سی تاکہ اللہ تعالیٰ ان دہان کہ وہ کس طرح اپنے بھرا دی لاش نو چھپا دے قال یا ویلتا اعجزت ان اکون مثل هذا الغراب فاواری سوء اخی انہیں کیا ہائے افسوس کہ میں اس کان ورگا بھی نہیں ہو سکیا کہ میں اپنے بھرا دی لاش نو ہی چھپا دیندا فاصبح من النادمین لہذا او شرمندہ ہون والیاں چ ہو گیا من اجل ذلک كتبنا على بني اسرائیل انه من قتل نفسا بغير نفس او فساد في الارض فكأنما قتل الناس جميعا اس وجہ تو اسی بنی اسرائیل تے لکھ دیتا کہ جیڑا شخص کسے نو بغیر عہدے کہ او کسے دا قاتل ہوئے یا زمین تے فساد کرن والا ہوئے قتل کر دے گا تے گویا انہیں تمام لوکاں نو قتل کر دیتا وَمَنْ أَحْيَاهَا فَكَأَنَّمَا أَحْيَا النَّاسَ جَمِيعًا تے جیڑا شخص کسے ایک دی جان بچا لے تے انہیں گویا ساریاں لوکاں نو بچا لیا وَلَقَدْ جَاءَتْهُمْ رُسُلُنَا بِالْبَيِّنَاتِ تے البتہ تحقیق انہاں دے کول ساڈے بہت سارے رسول کھلیاں دلیلاں دے نال آئے ثم ان كثيرا منهم بعد ذلك في الارض لمسرفون پھر بے شک او دے بعد انہاں وچ بہت سارے لوگ زمین تے زیادتی کرن والے نے انما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الارض فسادا ان يقتلوا
أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ایدے علاوہ ہور کچھ نہیں کہ جڑے لوگ اللہ تعالیٰ تے اونا دے رسول نال جنگ کردے نے تے زمین تے فساد کرن دی کوشش کردے نے اینا دی سزا اے ہوئی ہے کہ او قتل کر دیتے جان یا سولی چڑھا دیتے جان یا مخالف پاسیوں اونا دے ہاتھ تے اونا دے پیر کٹ دیتے جان یا اونا نو جلاوطن کر دیتا جائے ذالک لہم خزی فی الدنیا ولہم فی الآخرة عذاب عظیم اے دنیا وچ انہاں دی رسوائی ہے تے آخرت وچ انہاں لئی وڈا عذاب ہے الا الذین تابوا من قبل ان تقدروا علیہم فاعلموا ان اللہ غفور رحیم سوائے او لوگ جڑے ایس تو پہلے توبہ کر لین کہ تسی اونا اتے قابو پا لو لہذا جان لو کہ بے شک اللہ تعالی بخشن والے مہربان یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاهدوا في سبيله لعلكم تفلحون اے ایمان والیو اللہ تعالیٰ تو خبردار رہو تے اونا دے وال وسیلہ تلاش کرو تے اونا دی راہ وچ جہاد کرو شاید کہ تسی سب فلاح پا جاؤ ان الذین کفروا لو ان لهم ما فی الارض جمیعا وَمِثْلَهُ مَعَهُ لِيَفْتَدُوا بِهِ مِنْ عَذَابِ يَوْمِ الْقِيَامَةِ مَا تُقُبِّلَ مِنْهُمْ بے شک جنہاں نے کفر کیتا اگر انہاں لئی او سب کچھ ہوئے جڑا زمین اتے ہوئے بلکہ او دے نال دا ہور بھی انہاں دے کول ہویا تے او سب کچھ قیامت دے دن والے عذاب دے بدلے فدیے وچ دینا چاہن گے تے اونا دا فدیہ قبول نہیں کیتا جائے گا وَلَهُمْ عَذَابٌ أَلِيمٌ تے اینا ساریاں دے لئی دردناک عذاب يُرِيدُونَ أَن يَخْرُجُوا مِنَ النَّارِ وَمَا هُمْ بِخَارِجِينَ مِنْهَا او چانگے اے کہ او اگ وچوں نکل جان تے او سب ایدے وچوں نہیں نکل سکنگے وَلَهُمْ عَذَابٌ مُقِيمٌ تے اونا دے لئی ہمیشہ رہن والا عذاب ہے وَالسَّارِقُ وَالسَّارِقَةُ فَاقْطَعُوا أَيْدِيَهُمَا جَزَاءً بِمَا كَسَبَا نَكَالًا مِّنَ اللَّهِ تے چوری کرن والے مرد تے چوری کرن والی عورت لہذا اینا دوواں دے ہتھ کٹ دیو اے بدلہ ہے او دا جو کچھ اینا نے کیتا سزا وے اللہ تعالی دے ولو واللہ عزیز حکیم تے اللہ تعالی غالب نے تے حکمت والے نے فمن تاب من بعد ظلمه واصلح فان اللہ فَإِنَّ اللَّهَ يَتُوبُ عَلَيْهِ لہذا جڑا شخص اپنے گناہ دے بعد توبہ کر لے تے اصلاح کر لے لہذا بے شک اللہ تعالیٰ او دی توبہ قبول کرنگے اِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ بے شک اللہ تعالیٰ بخشن والے تے انتہائی مہربان أَلَمْ تَعْلَمْ أَنَّ اللَّهَ لَهُ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ کی تانو پتا نہیں کہ بے شک اللہ تعالیٰ ہی دے لئی زمین تے اسمان دی بادشاہی ہے يُعَذِّبُ مَن يَشَاءُ وَيَغْفِرُ لِمَن يَشَاءُ او سزا دیندے نے جنوں او چاہندے نے
تے او بخش دین دے نے جنوں او چاہندے نے. واللہ علی کل شیء قدیر. تے اللہ تعالی ہر چیز تے قادر نے. یا ایھا الرسول لا یحزنک الذین یسارعون فی الکفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم. اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم توانو غمگین نہ کرن او لوگ جڑے کفر وچ جلدی کردے نے پاویں او انہاں منافقاں وچوں ہون جڑے اپنے منہ نال کہندے نے کہ اسی ایمان لیا ہے اینا دے دل ایمان نہیں لیا. وَمِنَ الَّذِينَ هَادُوا سَمَّاعُونَ لِلْكَذِبِ سَمَّاعُونَ لِقَوْمٍ آخَرِينَ لَمْ يَأْتُوكَ. تے یہودیاں وچوں کچھ لوگ ایہو جے نے جڑے جھوٹ دے واسطے جسوسی کردے نے. او جسوس نے ایک دوسری جماعت دے جیڑی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حالی تک نہیں آئی. یحرفون الکلم من بعد مواضعه. او گلاں نو اپنی جگہ تو پھیر دیندے نے انہاں نو بدل دیندے. یقولون ان اوتیتم هذا فخذوه وان لم تؤتوه فاحذروا. او کہندے نے جے تانو اے حکم ملے تے قبول کر لینا تے اگر اے حکم نہ ملے تے الگ تھلگ رہنا. وَمَن يُرِدِ اللَّهُ فِتْنَتَهُ فَلَن تَمْلِكَ لَهُ مِنَ اللَّهِ شَيْئًا. تے جنوں اللہ تعالی گمراہ کرنا چاہن لہذا ہرگز نہیں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم او دے لئی اللہ تعالی دے کول کچھ اختیار رکھ دے. أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم. ایہو یو لوگ نے جنہاں نو اللہ تعالی نے نہیں چاہیا اے کہ اللہ تعالی انہاں دے دل پاک کرن. لہم فی الدنیا خزی ولہم فی الآخرة عذاب عظیم. انہاں دے لئی دنیا وچ رسوائی ہے تے انہاں دے لئی آخرت وچ وڈا عذاب ہے. سمعون للکذب اکالون للسح. جھوٹ لئی جسوسی کرن والے نے بہت حرام کھان والے نے. فَإِن جَاءُوكَ فَحْكُم بَيْنَهُمْ اَوْ اَعْرِضْ عَنْهُمْ. لہٰذا جے وہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آن تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے درمیان فیصلہ کر دیو یا انہاں تو منہ پھیر لو. وَإِن تُعْرِضْ عَنْهُمْ فَلَن يَضُرُّوكَ شَيْئًا. تے جے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں تو منہ پھیر لین گے لہذا ہرگز نہیں او آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو کوئی نقصان پہنچا سکن. وَإِن حَكَمْتَ فَحْكُمْ بَيْنَهُمْ بِالْقِسْطِ. تے جے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فیصلہ کرن لہذا فیصلہ کرنا انہاں دے درمیان انصاف دینا. اِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ. بے شک اللہ تعالی محبت فرمان دے نے انصاف کرن والے آنا. وَكَيْفَ يُحَكِّمُونَكَ وَعِنْدَهُمُ التَّوْرَاتُ فِيهَا حُكْمُ اللَّهِ ثُمَّ يَتَوَلَّوْنَ مِن بَعْدِ ذَلِكَ. تے او آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو کیویں منصف بنانگے جدوں کہ انہاں دے کول تورات ہے جدے وچ اللہ تعالی دا حکم ہے پھر او دے بعد پھر جاندے. وَمَا أُولَئِكَ بِالْمُؤْمِنِينَ. تے او لوگ ایمان لیان والے نہیں. إِنَّا أَنزَلْنَا التَّوْرَاةَ فِيهَا هُدًى وَنُورٌ. بے شک اسی تورات نازل فرمائی
ਇਹਦੇ ਵਿੱਚ ਹਦਾਇਤ ਤੇ ਨੂਰ يَحْكُمُ بِهَا النَّبِيُّونَ الَّذِينَ أَسْلَمُوا لِلَّذِينَ هَادُوا وَالرَّبَّانِيُّونَ وَالْأَحْبَارُ بِمَا اسْتُحْفِظُوا مِنْ كِتَابِ اللَّهِ وَكَانُوا عَلَيْهِ شُهَدَاءَ ਇਹਦੇ ਜ਼ਰੀਏ ਨਾਲ ਯਹੂਦ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੰਦੇ ਸਨ ਸਾਡੇ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਨਬੀ ਤੇ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਤੇ ਉਲਮਾ ਵੀ ਇਸ ਲਈ ਕਿ ਉਹ ਅੱਲਾਹ ਦੀ ਕਿਤਾਬ ਦੇ ਨਿਗੇਬਾਨ ਮੁਕਰਰ ਕੀਤੇ ਗਏ ਸਨ ਤੇ ਉਹ ਸਭ ਇਹਦੇ ਉੱਤੇ ਗਵਾਹ ਸਨ ਫਲਾ ਤਖਸ਼ਉ النَّاس وَاخْشَوْنِ وَلَا تَشْتَرُوا بِآيَاتِي ثَمَنًا قَلِيلًا ਤੇ ਤੁਸੀਂ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਨਾ ਡਰੋ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਹੀ ਡਰੋ ਤੇ ਨਹੀਂ ਹਾਸਲ ਕਰੋ ਮੇਰੀਆਂ ਆਇਤਾਂ ਦੇ ਬਦਲੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਕੀਮਤ وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الْكَافِرُونَ ਤੇ ਜਿਹੜਾ ਇਹਦੇ ਮੁਤਾਬਿਕ ਫੈਸਲਾ ਨਾ ਕਰੇ ਜੋ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਨਾਜ਼ਲ ਕੀਤਾ ਲਿਹਾਜ਼ਾ ਇਹੋ ਹੀ ਲੋਕ ਕਾਫਰ ਨੇ وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاصٌ ਤੇ ਅਸੀਂ ਇਸ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਤੇ ਫਰਜ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਕਿ ਜਾਨ ਦੇ ਬਦਲੇ ਜਾਨ ਤੇ ਅੱਖ ਦੇ ਬਦਲੇ ਅੱਖ ਤੇ ਨੱਕ ਦੇ ਬਦਲੇ ਨੱਕ ਤੇ ਕੰਨ ਦੇ ਬਦਲੇ ਕੰਨ ਤੇ ਦੰਦ ਦੇ ਬਦਲੇ ਦੰਦ ਤੇ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਕਿਸਾਸ ਯਾਨੀ ਬਦਲਾ فَمَن تَصَدَّقَ بِهِ فَهُوَ كَفَّارَةٌ لَّهُ لہٰذا ਜਿਨਨੇ ਇਸ ਕਿਸਾਸ ਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦਿੱਤਾ لہٰذا ਉਹ ਇਹਦੇ ਲਈ ਕਫਾਰ ਹੈ وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ ਤੇ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਮੁਤਾਬਿਕ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਜੋ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤਾ ਲਿਹਾਜ਼ਾ ਇਹੋ ਹੀ ਲੋਕ ਜ਼ਾਲਮ ਨੇ وَقَفَّيْنَا عَلَىٰ آثَارِهِم بِعِيسَى ابْنِ مَرْيَمَ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ مِنَ التَّوْرَاةِ وَآتَيْنَاهُ الْإِنْجِيلَ فِيهِ هُدًى وَنُورٌ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨਬੀਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਤੇ ਈਸਾ ਇਬਨ ਮਰੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੂੰ ਭੇਜਿਆ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੀ ਕਿਤਾਬ ਯਾਨੀ ਤੁਰੈਤ ਦੀ ਤਸਦੀਕ ਕਰਨ ਵਾਲੇ ਸਨ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੰਜੀਲ ਅਤਾ ਫਰਮਾਈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਹਦਾਇਤ ਤੇ ਨੂਰ وَمُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ مِنَ التَّوْرَاةِ وَهُدًى وَمَوْعِظَةً لِلْمُتَّقِينَ ਤੇ ਉਹ ਆਪਣੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੀ ਕਿਤਾਬ ਤੁਰੈਤ ਦੀ ਤਸਦੀਕ ਕਰਦੀ ਸੀ ਤੇ ਉਹ ਸਰਾਪਾ ਹਦਾਇਤ ਤੇ ਨਸੀਹਤ ਸੀ ਪਰਹੇਜ਼ਗਾਰਾਂ ਦੇ ਲਈ وَلْيَحْكُمْ أَهْلُ الْإِنْجِيلِ بِمَا أَنزَلَ اللَّهُ فِيهِ ਤੇ ਅੰਜੀਲ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਜੋ ਕੁਛ ਉਹਦੇ ਚ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਇਆ ਉਹਦੇ ਮੁਤਾਬਿਕ ਫੈਸਲਾ ਕਰਨ وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ ਤੇ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਮੁਤਾਬਿਕ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜੋ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਨਾਜ਼ਲ ਕੀਤਾ ਹੈ ਲਿਹਾਜ਼ਾ ਇਹੋ ਹੀ ਲੋਕ ਨਾ ਫਰਮਾਨ ਨੇ وَأَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ مِنَ الْكِتَابِ وَمُهَيْمِنًا عَلَيْهِ
فَاحْكُمْ بَيْنَهُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ وَلَا تَتَّبِعْ أَهْوَاءَهُمْ عَمَّا جَاءَكَ مِنَ الْحَقُّ تے اسی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے وال کتاب سچائی دے نال نازل کیتی ہے اپنے تو پہلیاں کتاباں دی تصدیق کرن والی ہے تے انہاں تے نگہبان لہذا اینا دے درمیان فیصلہ کرو او دے وچوں جو اللہ تعالیٰ نے نازل کیتا ہے تے انہاں دی خواہشاں دی پیروی نہ کرو اے دے بعد جدوں کہ تواڈے کول حق آ گیا لِكُلٍ جَعَلْنَا مِنْكُمْ شِرَعَةً وَمِنْهَاجًا اسی مقرر کیتا ہے تواڈے وچوں ہر ایک دے لئی ایک دستور تے ایک علیحدہ رستہ وَلَوْ شَاءَ اللَّهُ لَجَعَلَكُمْ أُمَّةً وَاحِدَةً وَلَكِن لِيَبْلُوَكُمْ فِي مَا آتَاكُمْ فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ تے جے اللہ تعالیٰ چاندے تے توانو ایک امت بنا دیندے لیکن او چاندے نے اے کہ او تانو ازمان او دے وچوں جو انہ نے توانو دیتا ہے لہذا نیکیاں وچ اگے ودو الی اللہ مرجعکم جمیعا فینبئکم بما کنتم فیہ تختلفون تانو ساریاں نو اللہ تعالی دے ول پرت کے جانا ہے لہذا او تانو خبر دین گے او دے بارے وچ جدے وچ تسی اختلاف کرتے سو وَانِحْكُمْ بَيْنَهُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ وَلَا تَتَّبِعْ أَهْوَاءَهُمْ وَاحْذَرْهُمْ أَن يَفْتِنُوكَ عَن بَعْضِ مَا أَنزَلَ اللَّهُ إِلَيْكَ تے اے کہ انہاں دے درمیان فیصلہ کرو او دے وچوں جو اللہ تعالیٰ نے نازل کیتا ہے تے انہاں دیاں خواہشاں دی پیروی نہ کرو تے انہاں تو احتیاط کرو تے اے کہ او آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پہکا نہ دین کسے ایسے حکم نال جڑا نازل کیتا ہے اللہ تعالیٰ نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے وال فَإِن تَوَلَّوْا فَعْلَمْ أَنَّمَا يُرِيدُ اللَّهُ أَن يُصِيبَهُمْ ببعض ذنوبهم لہذا جے او منہ پھیر لین لہذا جان لو کہ سوائے ایدے کچھ نہیں کہ اللہ تعالی چاہندے نے کہ او پچان اینا سارے نو سزا اینا دے بعض گناواں دی وجہ نال وَإِنَّ كَثِيرًا مِّنَ النَّاسِ لَفَاسِقُونَ تے بے شک اینا وچوں اکثر لوگ نافرمان نے افحکم الجاہلیت یبغون کی لہذا او دور جہالت دا فیصلہ چاہندے نے ومن احسن من اللہ حکما لقوم یوقنون تے کون ہے زیادہ چنگا فیصلہ اللہ تعالیٰ تو کرن والا یقین والے آن دے یا ایہا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارا اولیاء اے لوکو جڑے ایمان لے آئے ہو یہود تے نصارا نو دوست نہ بناؤ بعضهم اولیاء بعض او آپس وچ ایک دوسرے دے دوست نے وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ تے تواڈے وچوں جیڑا کوئی بھی انہاں نال دوستی رکھے گا لہذا بے شک او انہاں وچوں ہی ہوئے گا اِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ بے شک اللہ تعالیٰ ظالم قوم نو ہدایت نہیں دیندے فترى الذين في قلوبهم مرض يسارعون
يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة. لہذا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ویکھن گے کہ جنہ لوکاں دے دلاں وچ بیماری اے او اینا یہود تے نصارہ دے ول دوڑ دے نے تے کہندے نے کہ سانو ڈارے اے کہ ساڈے تے کوئی گردش آ جائے. فعسى الله ان ياتي بالفتح او امر من عنده فيصبحوا على ما سروا في انفسهم نادمين. لہذا نیڑے وے اے کہ اللہ تعالیٰ فتح دوان یا اپنے کولوں کوئی حکم لیان، لہذا جو کچھ اپنے دلان چھپان دے سن اُدھے تے پچھتان دے رہ جان. وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا أَهَؤُلَاءِ الَّذِينَ أَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ إِنَّهُمْ لَمَعَكُمْ. تے او لوگ جڑے ایمان لے آئے کہنگے کی اے اوہی لوگ نے جڑے اللہ تعالیٰ دیاں قسماں کھاندے نے اپنے حلف وچ پوری کوشش نال کہ اسی تواڈے نال. حبطت اعمالهم فاصبحوا خاسرین. ضائع ہو گئے انہاں دے اعمال، لہذا او سب ہو گئے نقصان چکن والیاں وچوں. یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینه فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ. اے لوکو جڑے ایمان لے آئے ہو، تواڈے وچ جڑا کوئی بھی اپنے دین تو پھرے گا، لہذا انقریب اللہ تعالیٰ ایسی قوم لے آنگے جنو او محبوب رکھن گے تے او اللہ تعالیٰ نو محبوب رکھے گی. اذلتن علی المؤمنین عزتن علی الكافرین یجاہدون فی سبیل اللہ ولا یخافون لومۃ لائم. او مومنہ تے نرم دل نے تے کافران تے سخت نے، او اللہ دی راہ وچ جہاد کر دے نے تے کسے ملامت کرن والے دی ملامت تو نہیں ڈر. ذالک فضل اللہ یوتیہ من یشاء. اے اللہ تعالی دا فضل ہے، او جنو چاندے نے دین دے نے. واللہ واسع علیم. تے اللہ تعالی وسط والے جانن والے نے. انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون. سوائے عہدے کچھ نہیں کہ تواڈے دوست صرف اللہ تعالی نے تے انہاں دے رسول نے تے ایمان والے نے تے جڑے نماز قائم کردے نے تے جڑے زکات دیندے نے تے او سارے رکوع کرن والے نے. وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ. تے جیڑا اللہ تعالیٰ تے اونا دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان والے نو دوست بنائے گا، لہذا بے شک اللہ تعالیٰ دا ہی گروہ غالب ہے. یا ایھا الذین آمنوا لا تتخذوا الذین اتخذوا دینکم ہزوا ولعبا من الذین اوتوا الکتاب من قبلكم والكفار اولیاء. اے لوکو ایمان والیو، دوست نہ بناؤ انہاں لوکاں نوں جڑے تواڈے دین نوں
ਇੱਕ ਮਜ਼ਾਕ ਤੇ ਖੇਡ ਸਮਝਦੇ ਨੇ, ਯਾਨੀ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿਤਾਬ ਦਿੱਤੀ ਗਈ, ਤੇ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਦੋਸਤ ਨਾ ਬਣਾ। وَاتَّقُوا اللَّهَ إِن كُنتُم مُؤْمِنِينَ تے اللہ تعالیٰ تو خبردار رہو جے تسی ایمان والے ہو۔ وَإِذَا نَادَيْتُم مِنَ الصَّلَاةِ اتَّخَذُوهَا هُزُوًا وَلَعِبًا تے جدوں تسی نماز واسطے بلاندے ہو تے او اینو ایک کھیڈ تے مزاق سمجھدے نے۔ ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ اے ایس لئی کہ او لوگ عقل نہیں رکھدے۔ قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ هَلْ تَنقِمُونَ مِنَّا إِلَّا أَن آمَنَّا بِاللَّهِ وَمَا أُنْزِلَ إِلَيْنَا وَمَا أُنْزِلَ مِن قَبْلُ وَأَنَّ أَكْثَرَكُمْ فَاسِقُونَ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ اے کتاب والیو، کی تسی ساڈے نال ایہو ضد رکھ دیو سوائے اے دے کہ اسی اللہ تعالیٰ تے ایمان لے آیا تے او دے تے جڑا ساڈے وال نازل کیتا گیا ہے تے او دے تے جڑا اس تو پہلے نازل کیتا گیا سی، تے بے شک تواڈے وچوں اکثر لوگ نافرمان۔ قل هل انبئکم بشر من ذالک مثوبۃ عند اللہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ کی میں تانوں خبر دے دیاں کہ ایس تو بدتر بدلہ کدہ اللہ تعالیٰ دے کول۔ مَن لَعْنَهُ اللَّهُ وَغَضِبَ عَلَيْهِ وَجَعَلَ مِنْهُمُ الْقِرَدَةَ وَالْخَنَازِيرَ وَعَبَدَ الطَّاغُوتَ تے او جنوں اللہ تعالیٰ نے اپنی رحمت تو دور کر دیتا تے او دے تے غضب کیتا تے انہاں وچوں باندر بنا دیتے تے خنزیر تے انہاں نے طاغوت یعنی شیطان دی غلامی کیتی۔ اولائک شر مکانا وضل عن سواء السبیل اے ہوئی لوگ بدترین درجے چ نے تے سیدھے رستے تو سب تو زیادہ پٹکے ہوئے۔ وَإِذَا جَاءُوكُمْ قَالُوا آمَنَّا وَقَدْ دَخَلُوا بِالْكُفْرِ وَهُمْ قَدْ خَرَجُوا بِهِ تے جدوں تواڈے کول آندے نے تے کہندے نے اسی ایمان لیا ہے، حالانکہ آئے سن تے کفر دی حالت وچ تے نکلے تے کفر دے نال۔ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا كَانُوا يَكْتُمُونَ تے اللہ تعالی خوب جان دے نے جو کچھ چھپاندے نے۔ وَتَرَى كَثِيرًا مِنْهُمْ يُسَارِعُونَ فِي الْإِثْمِ وَالْعُدْوَانِ وَأَكْلِهِمُ السُّحْتَ تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھن گے کہ انہاں وچوں بہت سارے جلدی کردے نے گناہ تے سرکشی وچ تے حرام کھان وچ۔ لَبِئْسَ مَا كَانُوا يَعْمَلُونَ لہذا برائے جو او کر رہے ہیں۔ لولا ينهاهم الربانيون والاحبار عن قولهم الاثم واكلهم السحت انہاں نوں کیوں نہیں منع کردے اللہ والے تے علماء گناہ دی گل کہن تو تے انہاں دے حرام کھان تو۔ لبئس ما كانوا يصنعون البتہ برا ہے جڑا او کر رہے نے۔ وقالت اليهود يد الله مغلوله تے یہود کہندے نے کہ اللہ تعالی دا ہاتھ بجا ہویا ہے، یعنی اللہ تعالی تنگ دست نے۔ غلت ايديهم ولعنوا بما قالوا بند تے جان گے انہاں ساریاں دے ہاتھ تے جو کچھ انہوں نے کیا او دی وجہ نال انہاں تو رحمت دور کر دیتی جائے گی۔ بل یداہ مبسوطتان ینفق کیف یشاء بلکہ اللہ تعالی دے ہاتھ کھلے نے، وہ خرچ کر دے نے
جس طرح وہ چاہندے نے. وَلَيَزِيدَنَّ كَثِيرًا مِّنْهُمْ مَّا أُنزِلَ إِلَيْكَ مِن رَبِّكَ طُغْيَانًا وَكُفْرًا. تے جیڑا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے رب دے والوں نازل کیتا گیا او دی وجہ نال اینا چو بہت سارے دی سرکشی تے کفر ضرور ودے گا. وَأَلْقَيْنَا بَيْنَهُمُ الْعَدَاوَةَ وَالْبَغْضَاءَ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ. تے اسی اینا دے درمیان قیامت دے دن تک بغض تے دشمنی پاتی ہے. كُلَّمَا أَوْقَدُوا نَارًا لِلْحَرْبِ أَطْفَاهَا اللَّهُ وَيَسْعَوْنَ فِي الْأَرْضِ فَسَادًا. او جدوں کدی لڑائی دی اگ پڑکاندے نے اللہ تعالیٰ انہوں بجا دیندے نے تے او زمین تے فساد کرن دی کوشش کردے نے. وَاللَّهُ لَا يُحِبُّ الْمُفْسِدِينَ. تے اللہ تعالیٰ محبت نہیں کردے فساد کرن والے نا. وَلَوْ أَنَّ أَهْلَ الْكِتَابِ آمَنُوا وَاتَّقَوْا لَكَفَّرْنَا عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأَدْخَلْنَاهُمْ جَنَّاتِ النَّعِيمِ. تے جے کتاب والے ایمان لیاندے تے پرہیزگاری کر دے تے البتہ اسی انہاں تو انہاں دیاں برائیاں دور کر دیندے تے نعمت دے باغاں وچ ضرور داخل کر دے. وَلَوْ أَنَّهُمْ مَقَامُ التَّوْرَاةَ وَالْإِنجِيلَ وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ مِنْ رَبِّهِمْ لَأَكَلُوا مِنْ فَوْقِهِمْ وَمِنْ تَحْتِ أَرْجُلِهِمْ. تے جے او تورات تے انجیل قائم رکھ دے تے جو انہ دے رب والوں انہ تے نازل کیتا گیا سی تے او کھاندے اپنے اتوں تے اپنے پیراں دے تھلیوں. مِنْهُمْ أُمَّةٌ مُقْتَصِدَةٌ. انہاں وچوں ایک جماعت اعتدال پسند یعنی درمیانے رستے تے. وَكَثِيرٌ مِّنْهُمْ سَاءَ مَا يَعْمَلُونَ. تے انہاں وچوں اکثر برے کام کردے نے. يَا أَيُّهَا الرَّسُولُ بَلِّغْ مَا أُنزِلَ إِلَيْكَ مِن رَّبِّكَ. اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم پہنچا دیو جڑا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے رب دے والوں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل کیتا گیا. وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَا. تے جے اے نہیں کیتا تے گویا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ تعالیٰ دا پیغام نہیں پہنچایا. وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ. تے اللہ تعالیٰ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بچا لین گے لوکاں کولوں. اِنَّ اللَّهَ لَا يَهْدِ الْقَوْمَ الْكَافِرِينَ. بے شک اللہ تعالیٰ کافران دی قوم نو ہدایت نہیں دیندے. قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ لَسْتُمْ عَلَى شَيْءٍ حَتَّى تُقِيمُ التَّوْرَاةَ وَالْإِنجِيلَ وَمَا أُنزِلَ إِلَيْكُم مِّن رَبِّكُمْ. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو اے کتاب والیو تسی کچھ بھی نہیں ہو ادھوں تک کہ تسی قائم نہ کرو تورات تے انجیل تے جو کچھ تواڈے رب دے والوں تواڈے تے نازل کیتا گیا ہے. وَلَيَزِيدَنَّ كَثِيرًا مِّنْهُمْ مَا أُنزِلَ إِلَيْكَ مِن رَبِّكَ طُغْيَانًا وَكُفْرًا. تے ضرور ودھ جائے گی اینا وچوں بہتیاں دی سرکشی تے کفر ایس وجہ تو جڑا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے رب دے والوں نازل کیتا گیا ہے. فَلَا تَأْسَ عَلَى الْقَوْمِ الْكَافِرِينَ. لہٰذا آپ
صلی اللہ علیہ وآلہ وسلم کافر قوم تے افسوس نہ کرو. ان الذین آمنوا والذین ہادوا والصابئون والنصارى من آمن باللہ والیوم الآخر وعمل صالحا فلا خوف عليهم ولا هم يحزنون. بے شک جڑے لوگ ایمان لے آئے تے جڑے لوگ یہودی ہوئے تے سابی یعنی ستارہ پرست تے نصاری یعنی عیسائی جڑے بھی ایمان لے آئے اللہ تعالی تے آخرت دے دن تے انہاں نے چنگے عمل کیتے لہذا کوئی خوف نہیں انہاں تے تے نہ او غمگین ہون گے. لقد اخذنا میثاق بنی اسرائیل وارسلنا الیہم رسلا. البتہ تحقیق اسی بنی اسرائیل کو پکا وعدہ لیا تے اسی اونا دے وال رسول پیجے. کلما جاءہم رسول بما لا تہوا انفسہم فریقا کذبوا وفریقا یقتلون. جدوں بھی اونا دے کول کوئی رسول آیا ایس حکم دے نال جڑا اونا دے دل نہیں سن چاندے تے ایک فریق نو چٹلان دے سن تے ایک فریق نو قتل کر دین دے سن. وحسبوا الا تکون فتنة فعموا وصموا ثم تاب اللہ علیہم. تے اونا نے گمان کیتا کہ کوئی خرابی نہیں ہوئے گی لہذا او انے ہو گئے تے ڈورے ہو گئے پھر اللہ تعالیٰ نے انہوں نے توبہ قبول کی تھی. ثم عموا وصموا كثير منهم. پھر انہوں نے اکثر انے ہو گئے تے ڈورے ہو گئے. واللہ بصیر بما يعملون. تے اللہ تعالیٰ دیکھ رہے سن جو او کر دے سن. لقد كفر الذين قالوا ان الله هو المسيح ابن مريم. البتہ بے شک او کافر ہوئے جنہاں نے کیا بے شک اللہ تعالی او ہوئی ہے مسیح ابن مریم علیہ السلام. وقال المسيح يا بني اسرائيل اعبدوا الله ربي وربكم. تے مسیح علیہ السلام نے فرمایا اے بنی اسرائیل تسی اللہ تعالی دی عبادت کرو جڑا میرا بھی رب ہے تے تہاڈا بھی رب ہے. انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار. بے شک جڑا بھی کوئی اللہ دا شریک ٹھہرائے لہذا تحقیق اللہ تعالی نے اُدھے تے جنت حرام کر دیتی ہے تے اُدھا ٹھکانہ دوزخ ہے. وَمَا لِلظَّالِمِينَ مِنْ أَنصَارِ. تے ظالمان دے لئی کوئی مددگار نہیں. لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ ثَالِثُ ثَلَاثَةَ. البتہ او لوگ کافر ہوئے جنہاں نے کیا بے شک اللہ تعالیٰ تین خداواں وچوں تیسرا ہے. وما من اله الا اله واحد. تے معبود واحد دسوا کوئی معبود نہیں. وان لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب اليم. تے جے او اپنی گل تو باز نہ آئے تے اونا وچو جنہ نے کفر کیتا اونا نو ضرور دردناک عذاب پہنچے گا. افلا یتوبون الی اللہ ویستغفرون. لہذا او کیوں توبہ نہیں کر دے اللہ تعالیٰ دے گے تے او دے کلوں گناہاں دی بخشش کیوں نہیں مانگ دے. واللہ غفور رحیم. تے اللہ تعالیٰ بخشن والے
انتہائی مہربان نے. ما المسیح ابن مریم الا رسول, مسیح ابن مریم علیہ السلام سوائے پیغمبر ہون دے اور کچھ بھی نہیں. قد خلت من قبلہ الرسل, تے اونا تو پہلے بھی بہت سارے پیغمبر گزر چکے نے. وَأُمُّهُ صِدِّيقَةٌ, تے اونا دی ماں ایک سچی عورت سن. كانا يأكلان الطعام, تے او دوویں کھانا کھاندے سن. انظر كيف نبين لهم الآيات ثم انظر أنا يؤفكون, ویکھو اسی اونا لے کس طرح دے دلائل پیش کرنے ہیں پھر ویکھو او کس طرح الٹے پھرے جاندے نے. قل اتعبدون من دون اللہ ما لا يملك لكم ضرا ولا نفعا, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ کی تسی اللہ دے سوا او دی عبادت کر دیو جڑا تواڈے لئی کوئی اختیار نہیں رکھدا کسے نقصان دا تے نہ کسے نفع دا. واللہ هو السمیع العلیم, تے اللہ تعالی او سنن والے تے جانن والے. قل یا اہل الکتاب لا تغلو فی دینکم غیر الحق ولا تتبعوا اہواء قوم قد ضلوا من قبل وضلوا كثيرا وضلوا عن سواء السبيل. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ اے کتاب والیو اپنے دین وچ نہ حق زیادتی نہ کرو تے انہاں لوکاں دی خواہشاں دی پیروی نہ کرو جڑے ایس تو پہلے گمراہ ہو چکے نے تے انہاں نے بڑیاں نو گمراہ کیتا تے آپ بھی پٹ گئے نے سدھے رستے تو. لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داود و عیسی ابن مریم, بنی اسرائیل وچوں جنہاں لوکاں نے کفر کیتا اور رحمت تو محروم کیتے گئے تے داؤد علیہ السلام تے عیسیٰ ابن مریم علیہ السلام دی زبان تو. ذالک بما عصوا وکانوا یعتدون, اس وجہ تو جڑی انہاں نے نافرمانی کیتی تے او حد تو ود دے چلے. کانوا لا یتناہون عن منکر فعلوا, او ایک دوسرے نو برے کام جڑے او کر رہے سن او دے تو نہیں روک دے سن. لبئس ما کانو یفعلون, البتہ برا ہے جڑا او کر دے سن. ترا کثیرا منہم یتولون الذین کفروا, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ویکھو گے کہ اینا وچوں اکثر کافران دوستی کرتے ہیں. لبئس ما قدمت لهم انفسهم ان سخط اللہ علیہم وفی العذاب ہم خالدون, البتہ برائے جو انہوں نے اگے پیجیا آپ اپنے لے, اے کہ ایدے تے اللہ تعالی غضبناک ہوئے تے او عذاب وچ ہمیشہ رہن گے. ولو كانوا يؤمنون بالله والنبي وما انزل اليهم اتخذوهم اولياء ولكن كثيرا منهم فاسقون, تے جے او ایمان لیاندے اللہ تعالیٰ تے نبی تے او دے تے جیڑا اونا دے وال نازل کیتا گیا تے کافران نال دوستی نہ کر دے تے اینا وچوں اکثر نا فرمان نے. لَتَجِدَنَّ شَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ وَالَّذِينَ أَشْرَكُوا, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ضرور
ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਸਭ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਦੁਸ਼ਮਨ ਯਹੂਦੀਆਂ ਤੇ ਮੁਸ਼ਰਕਾਂ ਨੂੰ ਪਾਓਗੇ। وَلَتَجِدَنَّ أَقْرَبَهُمْ مَوَدَّةً لِلَّذِينَ آمَنُوا الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَا تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ضرور مسلماناں دی دوستی وچ سب تو زیادہ نیڑے انہاں نوں پاؤ گے جڑے کہندے سن بے شک اسی نصاری یعنی عیسائیاں۔ ذَلِكَ بِأَنَّ مِنْهُمْ قِسِّيسِينَ وَرُهْبَانًا وَأَنَّهُمْ لَا يَسْتَكْبِرُونَ اے ایس لئی کہ انہاں وچ عالم تے درویش نے تے بے شک او سارے غرور نہیں کرتے۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ تے جدوں او لوگ اس کلام نو سندے نے جیڑا رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے اتاریا گیا تے انہاں دیاں اکھاں وچوں اتھرو آنے شروع ہو جاندے نے، اس وجہ نال انہاں نے حق نو پہچان لیا۔ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ او کہندے نے کہ اے ساڈے رب اسی ایمان لے آئے ہاں لہذا سانو گواہی دین والیاں وچ لکھ لو۔ وَمَا لَنَا لَا نُؤْمِنُ بِاللَّهِ وَمَا جَاءَنَا مِنَ الْحَقِّ وَنَطْمَعُ أَن يُدْخِلَنَا رَبُّنَا مَعَ الْقَوْمِ الصَّالِحِينَ تے اسی ایمان کیوں نہ لے آئیے اللہ تعالیٰ تے تے اس حق تے جیڑا ساڈے کول آیا تے اسی آرزو رکھنے ہاں کہ ساڈے رب سانو نیک لوکاں نال شامل کرن۔ فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار خالدين فيها لہذا اللہ تعالیٰ انہاں نوں اس قول دے بدلے ایہو جے باغ عطا فرمان گے جنہاں دے تھلے نہراں وگدیاں ہون گیاں تے او انہاں دے وچ ہمیشہ رہن گے۔ وَذَلِكَ جَزَاءُ الْمُحْسِنِينَ تے اے ہوئی بدلہ ہے نیک عمل کرن والیاں دا۔ وَالَّذِينَ كَفَرُوا وَكَذَّبُوا بِآيَاتِنَا أُولَئِكَ أَصْحَابُ الْجَحِيمِ تے جنہاں لوکاں نے کفر کیتا تے ساڈیاں نشانیاں نو چٹلایا اوہی لوگ دوزخ والے نے۔ یا ایھا الذین آمنوا لا تحرموا طیبات ما حل اللہ لکم ولا تعتدوا اے ایمان والیو جیڑیاں پاکیزہ چیزاں اللہ تعالی نے تواڈے واسطے حلال کیتیاں نے انہاں نو حرام نہ ٹھہراؤ تے نہ حد تو بدو۔ ان اللہ لا يحب المعتدین بے شک اللہ تعالی حد تو بدن والے نو پسند نہیں فرمان دے۔ وَكُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ حَلَالًا طَيِّبًا اللہ تعالی نے توانو جیڑیاں حلال چیزاں دتیاں نے انہاں وچوں کھاؤ۔ وَاتَّقُوا اللَّهَ الَّذِي أَنْتُمْ بِهِ مُؤْمِنُونَ تے اللہ تعالیٰ تو خبردار رہو جنہاں تے تسی ایمان لے آئے ہو۔ لَا يُؤَاخِذُكُمُ اللَّهُ بِاللَّغْوِ فِي أَيْمَانِكُمْ وَلَكِن يُؤَاخِذُكُم بِمَا عَقَّدْتُمُ الْأَيْمَانَ اللہ تعالیٰ تواڈیاں بے مہنی قسماں تے پکڑ نہیں فرماندے لیکن جنہاں قسماں نوں تسی مضبوطی نال باندھے ہو انہاں اُتے پکڑ فرماندے نے۔ فَكَفَّارَتُهُ إِطْعَامُ عَشَرَةِ مَسَاكِينَ مِنْ أَوْسَطِ
من اوسط ما تطعمون اهليكم او كسوتهم او تحرير رقبه لہذا اودا کفارہ 10 محتاجاں نو درمیانے درجے دا کھانا کھوانا ہے جیڑا تسی اپنے گھر والیاں نو کھواندے ہو یا انہاں نو کپڑے دینا ہے یا ایک غلام آزاد کرنا ہے فَمَن لَمْ يَجِدْ فَصِيَامُ ثَلَاثَةِ اَيَّامِ لہذا جو اے سب کچھ نہ کر پائے تے او 3 دن دے روزے رکھے ذَلِكَ كَفَّارَةُ اَيْمَانِكُمْ اِذَا حَلَفْتُمْ اے تواڈیاں قسمہ دا کفارہ ہے جدوں تسی قسم کھاؤ وَاحْفَظُوا اَيْمَانَكُمْ اپنیاں قسماں دی حفاظت کرو کَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ ایسے طرح اللہ تعالیٰ اپنے حکماں نوں بیان فرماندے نے تاکہ تسی شکر کرو يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا إِنَّمَا الْخَمْرُ وَالْمَيْسِرُ وَالْأَنصَابُ وَالْأَزْلَامُ رِجْسٌ مِّنْ عَمَلِ الشَّيْطَانِ فَاجْتَنِبُوهُ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اے ایمان والیو سوائے عہدے کہ شراب تے جوا تے بت تے جوئے دے تیر ناپاک نے تے شیطان دے کام نے لہذا اینا تو بچو تاکہ تسی فلاح پا سکو انما یرید الشیطان ان یوقع بینکم العداوة والبغضاء فی الخمر والمیسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة اے دے علاوہ ہور کچھ نہیں کہ شیطان ایہو ہی چاہندا ہے کہ تواڈے درمیان شراب تے جوئے دے نال دشمنی پائے تے توانوں اللہ تعالی دے ذکر تے نماز تو روکے فَهَلْ أَنْتُمْ مُنْتَهُونَ تے کی تسی ایدے تو باز آ جاؤ گے وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ وَاحْذَرُوا تے تسی اطاعت کرو اللہ تعالیٰ تے او دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی تے بچ دے رہو فَإِن تَوَلَّيْتُمْ فَاعْلَمُوا أَنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ پھر اگر تسی پھر جاؤ تے جان لو کہ ساڈے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذمے صرف واضح طور تے دین دے پیغام نو پہنچا دینا ہے لیس علی الذین آمنوا وعملوا الصالحات جناح فیما طعموا اذا متقوا وآمنوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ ثُمَّ اتَّقَوْا وَأَحْسَنُوا تے جڑے لوگ ایمان لیائے تے نیک عمل کیتے اینا لوکاں تے کوئی پکڑ نہیں جو او کھا چکے جدوں کہ اونا نے اگے پریز کیتا جو ایمان لیائے تے نیک عمل کیتے تے پھر خبردار رہے تے ایمان لیائے تے پھر خبردار رہے تے نیک عمل کیتے واللہ یحب المحسنین تے اللہ تعالی احسان کرن والے نال محبت فرمان دے نے یا ایھا الذین آمنوا لیبلونکم اللہ بشیئ من الصید تناله ایدیکم ورماحکم لیعلم اللہ من یخافہ بالغیب اے ایمان والیو اللہ تعالیٰ توانو ضرور ازمان گے ایہو جے شکار نال جنہ تک تواڈے ہاتھ تے تواڈے نیزے پہنچ دے نے تاکہ اللہ تعالیٰ جان لین کہ کون انہاں کولوں بن دیکھیاں ڈردا ہے
فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم لہذا جن نے ایدے بعد زیادتی کی تھی او دے واسطے دردناک عذاب ہے یا ایوہا الذین آمنوا لا تقتلوا الصید وانتم حرم اے ایمان والے ہو جدوں تسی احرام بنیا ہوئے تے شکار نہ کرو ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوى عدل منكم هديا بالغ الكعبة أو كفارة طعام مساكين أو عدل ذلك صياما ليذوق وبال أمره تتواڑے وچو جیڑا انو جان بوچ کے مارے او دا بدلہ اے وے کہ او جو مارے او دے برابر مویشیاں وچوں دے جدہ تواڑے وچوں دو انصاف کرن والے انسان فیصلہ کرن اے قربانی کعبے نو پچائے یا او دا کفارہ ہے کہ چند مسکینہ نو کھانا کھوائے یا او دے برابر روزے رکھے تاکہ او اپنے کیتے دی سزا پائے عف اللہ عم ما سلف معاف فرما دیتا ہے اللہ تعالیٰ نے جو پہلے ہو چکے ہیں ومن عاد فینتقم اللہ منہ تے جیڑا فیر کرے گا تے اللہ تعالیٰ او دے کولو بدلہ لین گے واللہ عزیز ذو انتقام تے اللہ تعالیٰ غالب تے زبردست بدلہ لین والے نے احل لکم صید البحر وطعامه متاعا لکم وللسیارہ تے تواڈے واسطے دریا دا شکار حلال کیتا گیا ہے تے ایدا کھانا تواڈے واسطے تے مسافراں واسطے فائدے مند وحرم علیکم صید البر ما دمتم حرما تے تواڈے سب تے حرام کیتا گیا ہے خشکی دا شکار جدوں تک تسی احرام بنے ہو واتقوا اللہ الذی الیہ تحشرون تے اللہ تعالیٰ تو خبردار رہو جنہاں دے ول تسی سب جمع کیتے جاؤ گے جعل اللہ الکعبۃ البیت الحرام قیاما للناس والشہر الحرام والهدی والقلائد اللہ تعالیٰ نے عزت والے گھر کعبہ نو لوکاں دے لئی قیام دا باعث بنایا تے حرمت والے مہینے قربانی تے گلے وچ پٹا پے جانوراں نو ذالک لتعلموا ان اللہ يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم تاکہ تسی جان لو کہ بے شک اللہ تعالی جان دے نے جو کچھ آسمانا تے زمین وچے تے بے شک اللہ تعالی ہر چیز نو جان دے اعلموا ان اللہ شدید العقاب وان اللہ غفور رحیم جان لو کہ اللہ تعالی سخت عذاب دین والے نے تے بے شک اللہ تعالی بخشن والے مہربان ما علی الرسول الا البلاغ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذمے صرف پہنچا دینا واللہ یعلم ما تبدون وما تکتمون تے اللہ تعالی جان دے نے جڑا تسی ظاہر کر دیو تے جو تسی چھپان دیو قل لا یستوی الخبیث والطیب ولو اعجبک کثرت الخبیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو کہ نہ پاک
تے پاک برابر نہیں جد کہ تانوں ناپاک دی کثرت اچھی لگے. فاتقوا اللہ یا اولی الالباب لعلکم تفلحون. اے عقل والیو اللہ تعالی کولوں ڈرو تاکہ تسی فلاح پا سکو. یا ایھا الذین آمنوا لا تسألوا عن اشیاء ان تبدلکم تسوکم. اے ایمان والیو انہاں چیزاں دے بارے وچ نہ پوچھو جڑیاں تواڈے لئی ظاہر کیتیاں جان تے تانوں بُریاں لگن. وَإِن تَسْأَلُوا عَنْهَا حِينَ يُنَزَّلُ الْقُرْآنُ تُبْدَلَكُمْ. تے جے اینا چیزاں دے متعلق قرآن دے نازل ہوندیاں ویلے پوچھو گے تے تواڈے واسطے ظاہر کر دتیاں جان گی. عَفَا اللَّهُ عَنْهَا. اللہ تعالیٰ نے عہدے تو درگزر فرمایا. وَاللَّهُ غَفُورٌ حَلِيمٌ. تے اللہ تعالیٰ بخشن والے بردبار نے. قَدْ سَأَلَهَا قَوْمٌ مِّن قَبْلِكُمْ ثُمَّ أَصْبَحُوا بِهَا كَافِرِينَ. عہدے بارے وچ تواڈے تو پہلا ایک قوم نے پوچھیا سی پھر وہ منکر ہو گئے. ما جعل اللہ من بحیرة ولا سائبة ولا وصیلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب. اللہ تعالیٰ نے نہیں بنایا بحیرہ تے نہ صاحبہ تے نہ وسیلہ تے نہ حام, لیکن جنہاں لوکاں نے کفر کیتا او اللہ تعالیٰ اتے جھوٹ باندھے نے. وَأَكْثَرُهُمْ لَا يَعْقِلُونَ. تے اینا وچوں اکثر عقل نہیں رکھ. وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ قَالُوا حَسْبُنَا مَا وَجَدْنَا عَلَيْهِ آبَاءَنَا. تے جدوں انہاں نوں کیا جائے کہ آؤ او دے وال جڑا اللہ تعالیٰ نے نازل فرمایا تے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے وال, تے او کہندے نے کہ ساڈے واسطے کافی ہے جدے اتے اسی اپنے وڈیاں نوں پایا. اولو کان آباؤہم لا یعلمون شیئا ولا یہتدون. پاویں اینا دے پیو دادے نہ کچھ جاندے ہون تے نہ ہدایت یافتہ ہون. یا ایہا الذین آمنوا علیکم انفسکم. اے ایمان والیو تسی اپنی فکر کرو. لا يضركم من ضل اذا اهتديتم. تے جیڑا گمراہ وے او تانوں نقصان نہیں پہنچا سکدا جے تسی ہدایت تے ہو. الى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم تعملون. تانوں ساریاں نوں اللہ تعالیٰ دے وال پرت کے جانا ہے, پھر وہ تانوں دسن گے جو تسی کر دے رہے ہو. یا ایہا الذین آمنوا شہادۃ بینکم اذا حضر احدکم الموت حین الوصیۃ اثنان ذوا عدل منکم او آخران من غیرکم. اے ایمان والیو تواڈے درمیان گواہی اے وے کہ جدوں تواڈے وچوں کسے نوں موت آئے تے وصیت دے ویلے تواڈے وچوں دو معتبر شخص ہون یا غیراں وچوں دو. ان انتم ضربتم فی الارض فاصابتکم مصیبت الموت. تے جے تسی زمین تے سفر کر رہے ہو تے پھر تانوں موت دی مصیبت آئے. تحبسونہما من
بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربا. تے اینا دوان نو نماز دے بعد روک لو، تے جے توانو شک ہوئے تے او دوویں اللہ تعالی دی قسم کھا کے کہن کہ اسی کسے بھی قیمت تے اینو نہیں ویچانگے، پامے او کوئی قریبی رشتہ داری کیوں نہ ہوئے. ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين. اور نہ اسی اللہ تعالی دی گواہی نو چھپاواں گے، تے جے اسی اس طرح کریے تے بے شک اسی گناہگاراں وچوں ہوئی. فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين. تے جے پتا چل جائے کہ اینا دوواں نے حق تلفی کیتی ہے، تے اینا دی جگہ دو ہور لوگ اینا لوکاں وچوں کھلو جان جنہاں دا حق پہلے دو گواواں نے مارنا چاہیا سی، لہذا او اللہ تعالی دی قسم کھان کہ ساڈی گواہی اینا دوواں گواواں تو زیادہ برحق ہے، تے اسی کوئی زیادتی نہیں کیتی، تے جے اسی اس طرح کریے تے ظالماں وچوں ہوواں گے. ذالک ادنا ان یاتو بالشہادت علی وجہها او یخافو ان ترد ایمان بعد ایمانهم. اے قریب ترے کہ لوگ گواہی ٹھیک طرح دین، یا ایدے تو ڈرن کہ ساڈی قسم اونا دیاں قسماں تو بعد رد کر دیتی جائے گی. واتقوا اللہ واسمعوا، تے اللہ تعالی تو خبردار رہو تے سنو. واللہ لا یهدی القوم الفاسقین، اللہ تعالی نافرمانہ نو سدھی راہ نہیں چلان دے. یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم، جس دن اللہ تعالی رسولانو جمع کرنگے پھر پچھنگے کہ توانو کی جواب ملے. قالوا لا علم لنا، او فرمانگے سانو کچھ علم نہیں. انک انت علام الغیوب، بے شک تسی ہی لکیاں گلاں نو جانن والے ہو. اذ قال اللہ یا عیسی ابن مریم اذکر نعمتی علیک وعلی والدتک اذ ایدتک بروح القدس. جدوں اللہ تعالی فرمان گے کہ اے عیسیٰ علیہ السلام بن مریم، میرے اس نام نو یاد کرو جڑا میں تواڈے تے تواڈی والدہ تے کیتا جدوں میں روح پاک نال تواڈی مدد فرمائی. تکلم الناس فی المہدی وکہلا، تسی لوکاں نال کلام کردے سو گودی وچ بھی تے وڈی عمر وچ. واذ علمتک الکتاب والحکمت والتوراۃ والانجیل، تے جدوں میں توانوں کتاب تے حکمت تے توریت تے انجیل دی تعلیم دتی. واذ تخلق من الطین کہیت الطیر باذنی فتنفخ فيها فتكون طيرا بإذني. تے جدوں تسی میرے حکم نال مٹی تو پرندے دی صورت بناندے سو تے پھر او دے وچ پھوک مار دے سو
ਤੇ ਉਹ ਮੇਰੇ ਹੁਕਮ ਨਾਲ ਪਰਿੰਦਾ ਬਣ ਜਾਂਦਾ ਸੀ। وَتُبْرِئُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ بِإِذْنِي ਤੇ ਤੁਸੀਂ ਅੰਨੇ ਤੇ ਕੋੜ ਦੇ ਮਰੀਜ਼ਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਹੁਕਮ ਨਾਲ ਠੀਕ ਕਰ ਦਿੰਦੇ ਸੋ। وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى بِإِذْنِي ਤੇ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਮੁਰਦਿਆਂ ਨੂੰ ਮੇਰੇ ਹੁਕਮ ਨਾਲ ਕੱਢ ਕੇ ਖਿਲਾਰ ਦਿੰਦੇ ਸੋ। وَإِذْ كَفَفْتُ بَنِي إِسْرَائِيلَ عَنْكَ إِذْ جِئْتَهُمْ بِالْبَيِّنَاتِ فَقَالَ الَّذِينَ كَفَرُوا مِنْهُمْ إِنْ هَذَا إِلَّا سِحْرٌ مُبِينٌ ਤੇ ਜਦੋਂ ਮੈਂ ਬਨੀ ਇਸਰਾਇਲ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਰੋਕਿਆ ਜਦਕਿ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਖੁੱਲੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਲੈ ਕੇ ਆਏ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਨਕਰਾਂ ਨੇ ਕਿਹਾ ਐ ਤੇ ਬਸ ਇੱਕ ਖੁੱਲਾ ਜਾਦੂ ਹੈ। وَإِذْ أَوْحَيْتُ إِلَى الْحَوَارِيِّينَ أَنْ آمِنُوا بِي وَبِرَسُولِي ਤੇ ਜਦੋਂ ਮੈਂ ਹਵਾਰੀਆਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਪਾਇਆ ਕਿ ਈਮਾਨ ਲੈ ਆਓ ਮੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਰਸੂਲ ਤੇ। ਕਾਲੂ آمَنَّا وَاشْهَدْ بِأَنَّنَا مُسْلِمُونَ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਅਸੀਂ ਈਮਾਨ ਲੈ ਤੁਸੀਂ ਗਵਾ ਰਹਿਣਾ ਕਿ ਬੇਸ਼ੱਕ ਅਸੀਂ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਹਾਂ। إِذْ قَالَ الْحَوَارِيُّونَ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ هَلْ يَسْتَطِيعُ رَبُّكَ أَن يُنَزِّلَ عَلَيْنَا مَائِدَةً مِنَ السَّمَاءِ ਜਦੋਂ ਹਵਾਰੀਆਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਐ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਬਿਨ ਮਰੀਮ ਕੀ ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਇਹ ਤਾਕਤ ਰੱਖਦੇ ਨੇ ਕਿ ਉਹ ਸਾਡੇ ਉੱਤੇ ਅਸਮਾਨ ਤੋਂ ਇੱਕ ਦਸਤਰਖਾਨ ਉਤਾਰਨ। ਕਾਲਤ ਤਕੁਲਲਾਹ ਇਨ ਕੁੰਤੁਮ ਮੁਅਮਿਨੀਨ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੋਂ ਖਬਰਦਾਰ ਰਵੋ ਜੇ ਤੁਸੀਂ ਈਮਾਨ ਵਾਲੇ ਹੋ। ਕਾਲੂ ਨੁਰੀਦੁ ਅਨ ਨਾਕੁਲ ਮਿਨਹਾ ਵਤਤਮਇਨ ਕੁਲੂਬੁਨਾ ਵਨਅਲਮ ਅਨ ਕਦ ਸਦਕਤਨਾ ਵਨਕੂਨ ਅਲੈਹਾ ਮਿਨ ਸ਼ਾਹਿਦੀਨ ਉਹਨਾਂ ਦੀ ਕੌਮ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਅਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਕਿ ਅਸੀਂ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਖਾਈਏ ਤੇ ਮੁਤਮਿਨ ਹੋ ਜਾਣ ਸਾਡੇ ਦਿਲ ਤੇ ਅਸੀਂ ਜਾਣ ਲਈਏ ਕਿ ਅਲਬੱਤਾ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਸੱਚ ਕਿਹਾ ਤੇ ਅਸੀਂ ਇਹਦੇ ਉੱਤੇ ਗਵਾਹੀ ਦੇਣ ਵਾਲੇ ਬਣ ਜਾਈਏ। ਆਲਾ ਈਸਾ ਬਨੁ ਮਰਯਮ ਅੱਲਾਹੁਮਾ ਰੱਬਨਾ ਅੰਜ਼ਿਲ ਅਲੈਨਾ ਮਾਇਦਤਮ ਮਿਨ ਅਸਮਾਇ تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك عیسیٰ علیہ السلام بن مریم نے دعا کی تھی کہ اے اللہ تعالی ساڈے رب ساڈے تے اسمان تو دسترخوان اتار دیو جیڑا ساڈے واسطے عید بن جائے تے ساڈے اگلیاں تے پچھلیاں دے واسطے تے تواڈے والوں ایک نشانی ہوئے ورزقنا وأن انت خير الرازقين تسانو رزق عطا کرو کہ تسی ہی بہترین رزق دین والے ہو۔ قال الله انی منزلها علیکم اللہ تعالی نے فرمایا بے شک میں تواڈے اُتے دسترخوان اتاراں گا۔ فمن یکفر بعد منکم فإنی أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين ਇਹਦੇ ਬਾਅਦ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਮੁਨਕਰ ਹੋਏਗਾ ਉਹਨੂੰ ਐਸੀ ਸਜ਼ਾ ਦਾਂਗਾ ਜਿਹੜੀ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਦਿੱਤੀ ਗਈ ਹੋਵੇ। وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਪੁੱਛਣਗੇ ਕਿ ਐ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਬਿਨ ਮਰੀਮ ਕੀ ਤੁਸੀਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਮੈਨੂੰ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ
اللہ تعالی دے علاوہ دو معبود بنا لو. قال سبحانك ما يكون لي ان اقول ما ليس لي بحق. عیسیٰ علیہ السلام جواب دیں گے کہ تسی پاک ہو تے میں ایس لائق نہیں سا کہ میں ایسی گل کہندا جدا من کوئی حق نہیں سا. ان كنت قلته فقد علمته. جے میں اے کیا ہوندا تے توانو ضرور ادا علم ہوندا. تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک. تسی جان دیو جو میرے دل وچ ہے تے میں نہیں جاندا جو تواڈے دل وچ. انک انت علام الغیوب. بے شک تسی لکیاں گلاں نو جانن والے. ما قلت لهم الا ما امرتنی به ان اعبد اللہ ربی و ربکم. میں انہاں نو اوہی گل کہی جدا تسی من حکم فرمایا سی کہ تسی اللہ تعالی دی عبادت کرو جیڑے میرے وی رب نے تے تواڈے وی رب نے. وکنت علیہم شہیدا ما دمت فیہم. تے میں جد تک انہاں دے وچ رہیا انہاں تے گواہ رہیا. فلما توفیتنی کنت انت الرقیب علیہم. لہذا جدوں تسی منو چک لیا تے تسی ہی انہاں تے نگران سو. وانت علی کل شیء شہید. تے تسی تے ہر چیز تے گواہ. ان تعذبہم فانہم عبادک. تے جے تسی انہاں نو سزا دیو تے بے شک او تواڈے بندے نے. وان تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. تے جے تسی بخش دیو تے بے شک تسی ہی زبردست حکمت والے ہو. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. اللہ تعالی فرمان گے کہ اج او دن ہے کہ سچیاں نو انہاں دا سچ کام آئے گا. لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا. انہاں دے لئی باغ نے جنہاں دے تھلے نہراں وغدیاں نے تے او دے وچ ہمیشہ رہن گے. رضی اللہ عنہم و رضو عنہ. اللہ تعالیٰ انہاں تو راضی ہو گئے نے تے او اللہ تعالیٰ تو. ذالک الفوز العظیم. اے ہوئی وڈی کامیابی ہے. للہ ملک السماوات والارض وما فیہن. اللہ تعالیٰ دے لئی بادشاہی ہے اسمانہ تے زمین دی تے جو کچھ اونا دے درمیان ہے. وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٍ. تے او ہر شے تے قادر.